اے کدی یاد کریا کر تو بستر دی اوپر پیشاب کر دیندا بستر بھی خراب ہو گیا تیرے کپڑے بھی خراب ہو گئے ماں دے کپڑے بھی خراب ہو گئے تیری ماں نے تینوں چکیا تینوں توتا تیرے کپڑے تبدیل کیتے انہیں ایک بار بھی اف دا جملہ نہیں بولیا انہیں تیرے تو کوئی کرات محسوس نہیں کیتی اے تے پیشاب تے پانی نال بھریا پیا اے تے جناب اللہ اکبر نجاست دے نال لپٹیا پیا نہیں نہیں تیری ماں نے اپنے ہتھاں نال تینوں توتا ہے اوے اپنی جناب تینوں گلی جگہ تو چک کے اپنی چھاتی تے لٹایا تے آپ گلی جگہ تے سو گئی ہے جویں انہیں کدی اف نہیں سی آکھیا انہیں کدی تینوں تھپڑ نہیں سی ماریا آج تیرا بھی حق بندا ہے کہ اپنے ماں باپ دے سامنے اونچا نہیں بولنا اوے یار تیرا باپ تینوں کندھے تے چک کے بازار وچ لے کے جاندا سی مسجد وچ لے کے آندا سی تو اپنے باپ نو ایک منٹ وچ 100 طرح دے سوال کردا سی بابا اے لائٹ کادے لئی بلدی پئی ہے ابو جی مولوی جی کی کہندے پئے نے ابو جی اینے بندے مسجد دے اندر کیوں آ گئے نے طرح طرح دے سوال کردا سی تیرا باپ تینوں تھپڑ تے نہیں سی ماردا تیرا باپ تینوں چلا تے نہیں سی آکھدا تیرا باپ تینوں چک کے مسجد چوں باہر تے نہیں سی سڑدا میں ویکھیا باپ نالے پتر دا متھا چومدا اے تے نالے کہندا یار ویکھو نا میرے پتر دیاں گلاں کڈیاں سونیاں نے میرے پتر دے سوال کڈے پیارے نے اللہ اکبر لہذا تمہیں اج ماں باپ بڈھے ہو گئے نے تے انہاں نوں چڑکاں نہیں مارنیاں اے اللہ دے بندے آئے نا جنہاں نوں تانے پیا مارنا ہے لو جی اینوں پتہ ہی نہیں لگدا لو جی اینوں جناب سمجھ ہی نہیں آندی لو جی بیماریاں دا کار بنیا پیا تے میں تے دی ٹینشن دے اندر اوے سونیا تیرا باپ بیماریاں دا کار ایویں نہیں بنیا تیرے دکھاں نوں بیماریاں دا کار بنا چھڑیا ہے تیرا باپ ایویں نہیں ٹینشن دے اندر رہندا تیرے باپ نوں تیریاں تکلیفاں نے اللہ اکبر طرح طرح دیاں بیماریاں مبتلا کر چھڑیا ہے اللہ اکبر لہذا میرے سونیا ویرا اللہ اکبر ماں باپ دے نال پیار ہی کرنا ہے ماں باپ نال محبت ہی کرنی ہے اے سونیا یاد رکھی ماں باپ دنیا دیاں اینا جسم دیاں لگیاں بیماریاں نال نہیں مردے ماں باپ پتراں دے تانیاں نال مر جاندے نے ماں باپ اینا بیماریاں تے دنیا دیاں ٹینشن نال نہیں مردے ماں باپ اپنی اولاد دے غم لے لے کے مر جاندے نے اپنے ماں باپ دے سامنے اونچا کدی نہ بولیا کر ماں باپ نو تانے تے مینے لے ابا تو تے میرے واسطے بنایا ہی کچھ نہیں تو تے میرے واسطے کیتا ہی کوئی میں مان لیا فیصلہ بادیا تیرے باپ نے تیرے واسطے کوٹھیاں نہیں بنائیاں تیرے واسطے گڈیاں نہیں لئیاں تیرے باپ نے تینوں اعلیٰ تعلیم نہیں دلوائی چل یار ماڑا بندہ سی غریب بندہ سی نہیں ایڈے خرچی افورڈ کر سکیا نہیں اینی جناب پراپرٹی بنا سکیا پر باپ نو چڑکاں تے نہ ماریا کر اے تیرا او باپ ہے آپ پرانے پا لیندہ سی تینوں نویں لے کے دیندہ سی اے آپ ٹٹیاں جتیاں پا لیندہ سی تے تینوں نویاں لے کے دیندہ سی نا اپنے ماں باپ دے سامنے اچھا نہیں بولنا انہوں چڑکاں نہیں مارنیاں سونیا اللہ اکبر اے بڑی رب دی انمول خزانے نہیں والدین